مدنی دا میرے آقا دا حسن و جمال سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ بولو سبحان اللہ اسی کرنا میرے نبی کا سڑ جاوے پاویں جل جل مر جاوے عاشقان تے گج وج کے سیدان تے گج وج کے میلاد منانا ہے اسی کرنا ہے مل کے نبی دا ذکر جیڑا چاہندا ہے جنت چ پاوے شجر او مل کے کبھی میرے نال سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سار جاؤں کہ خود نبی نے تجھے خریدا نصیب ہو تو نصیب ایسا غلام ہو تو بلال جیسا جنا کعبے دی چھت تے بھی دیتی ارزاں ہوندے سارے غلاماں چ بچڑی ایشا جنا کعبے دی چھت تے بھی دیتی ارزاں ہوندے سارے غلاماں چ بچڑی ایشا میرے آقا دا عاشق بلال سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ طه دی شان والیا عرشاں تے جان والیا جان والیا عرشاں تے جان والیا شان تیری بلے بلے شان تیری بلے بلے مالک اس کی زمانے میں بلے بلے ہو جائے جو حضور کی شان کے لیے سیدوں کے سامنے بیٹھ کے دونوں ہاتھوں کو بلند کر کے بلند آواز سے کہتے بلے بلے شان تیری بلے بلے اس سے بھی دگنی آواز ہو بچپن سے سرکار کے ٹکڑوں پہ پلا ہے شرم کا دودھ چھوڑ کے بلند آواز سے کہہ دے شان تیری بلے بلے شان تیری بلے بلے شان تیری بلے بلے رب بھی درود گلے پیریاں تے پیرا تھلے پیرا تھلے پیرا تھلے چاندنا بچھانے والیا عرشاں تے جانے والیا جانے والیا عرشاں تے جانے والیا کہ تو سبحان اللہ تذکیرے میں نام تیرے بادشاہ غلام تیرے تذکیرے میں نام تیرے بادشاہ غلام تیرے بادشاہ غلام تیرے ودوہا دشان والیا عرشاں دے جانے والیا جانے والیا عرشاں دے جانے والیا مولانا الیاس صاحب نے عطا کیا بہت پیارا شعر ہے ایک بار سبحان اللہ دوش نبی پہ کون بیٹھا یا تو حسنین کریمین یا مولا علی کہیں سبحان اللہ سیدوں کا نوکر بلند آواز سے چلا کے کہیں سبحان اللہ حسین نوبی زہرا دے چین نوبی حسن حسین نوبی زہرا دے چین نوبی موٹے آتے جانے والیا عرشاں تے جانے والیا جانے والیا عرشاں تے جانے والیا حسن حسین نوبی زہرا دے چین نوبی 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 موٹے آنکھ جانے والیا عرشاں تے جانے والیا موٹے آنکھ جانے والیا عرشاں تے جانے والیا حسن حسین نوبی زہرا دے چین نوبی حسن حسین نوبی حسن حسین نوبی زہرا دے چین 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 نوبی موٹے آنکھ جانے والیا
عرشاں تے جان والیا جان والیا عرشاں تے جان والیا میرے مدنی دا حسن و جمال سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. میں نے جب اس کلام کو پڑھا تو مسلک کے حق کے مطابق بہت پذیرائی ہوئی. اب جو چاہتا ہے کہ اللہ حضور کی آل کا صدقہ حضور کے 4 یاروں کا صدقہ اللہ اسے مدینے میں گھر دے وہ تو اس کے نام میں شامل ہوگا. اور جہاں میلاد کی بات آئے گی میلاد میں جھوم جائے گا اور مچل کے مرحبا کے نعرے بھی لگائے گا. کہیں سبحان اللہ بلند آواز سے کہیں سبحان اللہ. تو سب زمالک